پر اوہ ذرا، اوہ نہیں جیہڑا ساقیا، اوہ ذرا تھوڑا جیہا اوہدا ذرا مینوں کاٹ دینا۔ اوئے بھائی، نہ کرو۔ لے میں اوئے کہیا، میں کہیا شور ہے، میں کہیا بھائی۔ السلام علیکم ناظرین، پروگرام دے وچ خوش آمدید۔ سدھا سدھا۔ السلام علیکم ناظرین، پروگرام دے وچ خوش آمدید۔ نال نے سجاد بھائی، نال عابد بھائی، تے نالے بٹ۔ بٹ the ڈھولک باجے دھا دھن دھنا، دھا دھن دھنا، نالے مغلئی لاوے تن تا تا، دھن دھن تا تا، نالے جھپتال لگے دھن نا دھن دھن نا، دھن نا دھن دھن نا، نالے علی شیر گاوے۔ السلام علیکم ناظرین، شو میں خوش آمدید۔ کیسے ہیں آپ صاحب؟ واہ واہ علی شیر، کیا کہنے۔ پروگرام ہن شروع ہویا جی؟ نہیں نہیں، پروگرام شروع ہو گیا۔ اچھا۔ ہاں، پتہ کیا بات ہے ناظرین، میں نے آپ سے چند مخصوص باتیں کرنی ہے، پوشیدہ۔ میں نے بات یہ ہے کہ اس شو میں میرا نام صرف سجاد ہے بھائی، جانی نہیں ہے۔ میرے ایک دوست نے کہا، اس شو میں، میوزک والے میں، تم نے صرف کہنا ہے میں ہوں سجاد۔ واہ۔ ٹھیک ہے جی۔ دوسرا، اس شو میں ہم نے اپنے سنگرز کے ساتھ، عابد بھائی کے ساتھ، یعنی اس شو کو ہم نے 30، 25، 30% کامیڈی، جیسے ہوسٹ ایک تھوڑا سا شغلی ہوتا ہے اپنے جو، لیکن باقی رسپیکٹ ہماری، کیونکہ کل کو ہمارے بہت سے سنگرز، مجھے بہت سی میلز آئی ہیں بہت سے لوگوں کی، بہت سے سنگرز کی، ہم آنا چاہتے ہیں، لیکن ان کی تھوڑی سی پریشانی میں نے یہ محسوس کی ہے کہ ان کو یہ لگتا تھا کہ شاید ہمیں بٹھا کے کوئی ہم پہ کوئی تھوڑی جگت یا کوئی مذاق یا ایسا۔ سر، ایسا بالکل نہیں ہے۔ آپ نے جب میرے پاس آنا ہے، ان شاء اللہ تعالیٰ، کلیپ والی گل کرنی، میں ذرا ریڈی نہیں۔ آپ نے جب میرے پاس آنا ہے، آپ کی 100% عزت کے ساتھ آپ آئیں گے، وہ آپ نے میرے حوالے کرنی، میری امانت ہوگی۔ جب آپ جائیں گے، آپ کی 200% عزت ہوگی۔ میں آپ کو یہاں پہ بٹھا کے، کوئی بھی سنگر آئے، میرا بھائی، کوئی میوزیشن آئے، اس کے بعد شو اپلوڈ ہونے کے 10 سال بعد کا بھی ذمہ دار ہوں کہ جانی بھائی، آپ نے یہ جو بات کی ہے، اس نے مجھے تھوڑا سا ہرٹ کیا ہے، میں اس کا ذمہ دار ہوں۔ واہ۔ اس لیے آپ نے یہاں پہ آنا ہے، کسی نے بھی جو بھی اس جگہ پہ آ کے بیٹھے، یعنی جو آپ کو پتہ ہے اس شو کا فارمیٹ ہے، تو بالکل یہ نہیں سوچنا کہ آپ، ہاں، اتنا مارجن ہے کہ اگر میں آپ کے ساتھ مذاق کر رہا ہوں تو اس میں آپ کی رسپیکٹ کی دور دور تک کوئی اس میں ٹچ نہیں کر رہا میں، آپ انجوائے کریں گے، صرف اتنا ہوگا مارجن کہ تھوڑا ماحول بھی تو خوشگوار رکھنا نا۔ یعنی علی بھائی۔ مزاح ہوگا، مذاق نہیں ہوگا۔ مذاق نہیں ہوگا۔ واہ۔ اور آپ، ہاں، ٹھیک ہے۔ عابد صاحب، تھوڑا سا جو عابد صاحب کیونکہ ہمارے بھائی ہیں، ان کے ساتھ تھوڑا بہت، اور دوسری بات یہ ہے کہ اول فول پروگرام ہو رہا ہے، تھوڑا میرے سے بھی۔ بات یہ ہے، پچھلا جو شو تھا، اس کے ہم اتنے ایکسائٹڈ ہوئے ہوئے، میں، علی شیر، آپ نے بہت محبت دی، سب سے زیادہ علی شیر کو محبت دی اور اس کی خوشی سب سے زیادہ مجھے ہے۔ ٹھیک ہے جی۔ میں بہت ہاں، اس کے بعد عابد صاحب کو آپ نے بہت اپریشیٹ کیا۔ اس کے بعد اس شو میں سنگر بھی علی شیر بھائی خود ہی تھے۔ تو بٹ صاحب، آپ، دو کمنٹ آئے ہیں آپ کے، 1000 کمنٹس میں سے دو آپ کے ہی آ گئے، پیچھے ہمارے لیے کیا بچا؟ ٹھیک ہے جی۔ ہن ایہہ کی اک آوے؟ ہاں، بٹ میرا ویر ہے۔ بٹ صاحب، ٹھیک ہے جی۔ صاحب زندہ باد۔ آج کے شو میں جناب ہمارے ساتھ بٹ صاحب، علی شیر بھائی، میرا بیٹا، میرا پتر، ساڈے شہر دا مان، مون، جس طرح بریانی والی دکان تے لکھیا ہوندا کراچی والے، مون چھوٹے استاد والے۔ چھوٹے استاد جی، ایسا ہی، بالکل۔ ٹھیک ہے، یہ میرا چھوٹا ہے، بچہ ہے، بھائی ہے، پتر ہے، سارا کچھ ہے، اس لیے اس کے ساتھ تھوڑا میں، لیکن پھر بھی لوگ اسے جانتے ہیں۔ مون بھائی، welcome. Sir, thank you. بہت شکریہ آپ کا آنے کا، اور آپ ہمارے فیصل آباد کا مان ہیں۔ ٹھیک ہے، اج کل ویسے مون سفید ہوئے نیں لوکاں دے، لیکن تسی فیر وی ماشاءاللہ، ٹھیک ہے جی، آ دیکھو۔ ایسا ہی ہے۔ اور ایہہ سچی گل آ، مون سفید ہو گیا، تھوڑا تھوڑا چیک کرو۔ نہیں نہیں، موناں چ پانی پے گیا اج۔ ہاں، صحیح گل آ۔ ٹھیک ہے نا۔ عابد صاحب، thank you پچھلے شو کے لیے۔ ہمارے ساتھ عمران مغل صاحب، ہمارے بہت اچھے میرے پیارے دوست ناصر مغل صاحب بہت سارے شوز میں آئے ہیں، ان کے بھتیجے بھی ہیں، ان کے اسٹوڈنٹ بھی ہیں۔ ایسے ہی نا عمران صاحب؟ بالکل۔ اور بہت اچھے کی بورڈسٹ ماشاءاللہ۔ رات کافی ہو گئی ہے، صبح انہوں نے بھی جانا ہے کام پہ۔ اسی پنجے 3 وجے وی اٹھ جائیے، سانوں کوئی کسی کا ویٹ نہیں ہے ہم پہ، یعنی سانوں کسے دا بھار نہیں۔ اچھا۔ میں صبح ٹائر ویچنے ہوندے جا کے۔ جی۔ مینوں کڈھ لو وچوں، میں صبح جا کے ٹائر ویچنے۔ آج بڑی اچھی بات ہوئی، عابد بھائی کہتے ہیں، یار حالات ایسے ہوئے ہیں، کام کے نا کچھ سلسلہ نہیں بن رہا، لائک کاروبار ایسے ہیں کہ ٹائروں میں نا کچھ، ٹائروں کے کام میں کچھ بچ نہیں رہا۔ میں کہیا، کیوں بھائی، لوکی ٹائر پواؤندے ہی گڈی بھجا دیندے آ، پیسے نہیں دیندے؟ کہندے نہیں، کہندے نہیں۔ میں کہیا، اودوں نا ٹائر پے کے نکلو، ڈر، او بھائی پیسے۔ یہ ایسا بھی ہو جاتا ہے سسٹم، کوئی مسئلہ نہیں۔ تو میرا شو یہ ہے، یہ ایک میں آہستہ آہستہ سیریس نوعیت پہ لے کے آنا چاہ رہا ہوں، میں پوری کوشش کروں گا، باقی یہ آپ کی قسمت ہے۔ منہ سیدھا ہو کے بیٹھنا ہے۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ ٹھیک ہے جی، آپ کو پتا ہے فارمیٹ کا عمران بھائی؟ آپ کو میں تھوڑا بتا دوں، باقی آڈینس کو بھی جو یہ شو دیکھ رہے ہیں پہلی بار۔ ویسے تو پچھلا شو سب نے دیکھا، بہت اپریشیٹ ہوا۔ مجھے ہر دنیا کی ہر نکڑ سے جتنے میرے دوست تھے بڑے بڑے اچھے، جنہوں نے کبھی ٹی ٹائم کے لیے یا کسی اور شو کے لیے مجھے نہیں کہا، میوزک کے شو کے لیے اسپیشل انہوں نے کال کی کہ یار وہ بہت مزہ آیا، اس کو تھوڑا سا ٹھیک کیا جائے۔ تو جناب، فارمیٹ یہ ہے مون بھائی۔ ہاں جی۔ اس شو میں، اچھا، ہم نے وہ ٹائم ختم کر دیا ناظرین۔ واہ۔ وہ جو 20 منٹ والا تھا نا، 25، وہ تھوڑا سا ڈسٹرب کر رہا تھا مجھے، وہ ٹھیک نہیں ہو رہا تھا۔ تو ایک شو کے اندر بھی اگر دیکھو نا، ہن ایہہ 15 منٹ تے میں کھا گیا پہلے، پچھے رہ گئے 25-30 منٹ، اوہ اونا کو ٹائم میں ایہناں نوں ٹیکنیکل مار مارنی اے، ویکھنا تسی۔ ایہناں کول میں چھڈنے ہی 30 کو منٹ آ پچھے۔ واہ۔ ایک شو کے اندر گانا لکھا جائے، گانا بنے، گانا کمپوز ہو، گانے کا میوزک ارینج ہو اور سنگر گائے، اور پھر اینڈ پہ 2-3 منٹ میں فائنل، جس طرح علی شیر نے کیا، اس طرح ریکارڈ کرا، یہ بھی بہت بڑی بات ہے بھائی کہ ایک شو کے اندر ہی۔ واہ۔ ٹھیک ہے جی۔ تو بھائی جان، پہلا راؤنڈ یہ ہے علی شیر بھائی کہ مون صاحب، ہاں جی سر۔ آپ سے میں ساتھ ساتھ بات کروں گا، جب سر لکھیں گے نا، ٹھیک ہے۔ تب میں آپ کا انٹرویو کروں گا۔ اوکے۔ ٹھیک ہے نا؟ اور کچھ باتیں کریں گے۔ ابھی آپ کو میں بتا دوں کہ عابد صاحب گانا لکھیں گے۔ ٹھیک ہے۔ میں ان کو ٹاپک دوں گا ایک۔ اوکے۔ اوکے، میں ان کو ٹاپک دوں گا کہ یہ سچویشن ہے، اس سچویشن پہ یہ لکھیں گے۔ آپ کو پتا ہے میں اردو کیوں بول رہا ہوں زیادہ آج کل؟ کیوں؟ میں چاہ رہا ہوں، یہ شو میوزک ہے، میوزک کی کوئی زبان نہیں ہوتی۔ یہ کراچی میں لوگ دیکھیں، بمبے میں دیکھیں، دبئی میں دیکھیں، کہیں بھی دیکھیں، سب کو سمجھ آئے۔ واہ۔ وچ وچ بولاں گا پنجابی وی۔ بالکل۔ ٹھیک ہے، تے کھمر جامنا ذرا کی سیریس ہویا پیا۔ اچھا، لے جی ناظرین، یہاں پہ میں سچویشن بتاؤں گا اپنے بڑے بھائی کو۔ ٹھیک ہے۔ یہ لکھیں گے، فوراً۔ 4 منٹ، 5 منٹ، 6 منٹ میں یہ لکھ دیتے ہیں۔ ٹھیک ہے، یہ میں بہت زیادہ بتا رہا ہوں۔ یہ میں بہت، نہیں، ٹائم ٹائم کوئی نہیں۔ ٹائم بھا جی کر دتا تسی۔ ٹائم میں بے شک پونے گھنٹے چ لکھاں۔ لیکن اس توں بعد اوہناں نوں تسی نا، اوہناں دا کم خراب کرو تسی۔ یہ ایسے ہی کہتے ہیں مون، یہ ایسے ہی کہتے ہیں۔ اچھا، ماشاءاللہ۔ ہاں، یہ تمہیں اگر کہتے ہیں نا میں 6 منٹ میں لکھ دوں گا، تو سمجھو 2 منٹ۔ ہاں، سیریسلی، ماشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ 2 منٹ۔ اچانک ہو رہا ہے۔ تم نے وہ مووی دیکھی جس میں کہتا ہے 2 منٹ، بولا تھا نا 2 منٹ، ہے نا وہ؟ واہ، واہ۔ اکشے کمار کی۔ تو وہ جناب جی، اس کے بعد آپ نے کمپوز کرنا ہے۔ جب آپ نے کمپوز کرنا ہے گانا لکھنے کے بعد، یہ آپ کو بتائیں گے، عمران بھائی آپ کا ساتھ دیں گے، علی شیر بھی آپ کا ساتھ دے گا۔ وہ ایک میکنگ کا پورا پروسیجر ہوگا، 5، 6، 10 منٹ، 15 منٹ آپ نے گانا بنانا ہے۔ اس کے بعد آپ نے مجھے فائنل ایک آواز دینی ہے کہ جانی بھائی، سجاد بھائی، گانا ریڈی ہے، ریکارڈ کریں۔ تب آپ کا نہ تلفظ، نہ لفظ، نہ بیٹ، نہ کوئی پرابلم، یہ آپ کا نہ ہو۔ ایک فائنل ٹیک آپ نے مجھے ریکارڈ کروانی ہے اینڈ پہ۔ Are you ready, sir? کوشش۔ ہاں، کوشش انشاءاللہ۔ اچھا، اس میں یہ ایسی بات نہیں ہے، ایسی بات نہیں ہے کہ اگر نہ ہوا تو یہ ایک یہ ویسے ایک، یہ جو سیگمنٹ ہے، یہ بہت ہی ڈفرنٹ ہے اور ڈیفیکلٹ ہے۔ ایسا ہوا نہیں کبھی بھی زندگی میں کہ ارجنٹ گانا بنے اور کمپوزیشن ہو۔ ہوا ہے۔ اج ہوؤگا۔ آج ہوگا۔ 8 دن پہلے بھی ہوا ہے۔ ہاں، اج وی ہوؤگا انشاءاللہ۔ تو یہ یہیں ہو رہا ہے صرف، اور کہیں نہیں ہو رہا۔ ہاں، لیکن یہ اچھا ہے۔ اور اس کو ہم آہستہ آہستہ انشاءاللہ، اور یہ میں آپ کو ناظرین بتاؤں، سب سے بڑی بات ایک کلیپ جن کے لیے بنتی ہے، یہ جتنا ارینج ہوتا ہے نا، یہ جتنا اس کو بلانا، اس کو بلانا، تو آیا نہیں، تو آیا نہیں، چھیتی پہنچ، وہ سب سے پہلے یہ بندہ پین لیتا ہے ودآؤٹ سنگل پینی، کوئی پیسہ نہیں لیتا میرے سے، سچی بات ہے، لیکن اس کے دل میں ہے درد دل۔ لیکن ان کے دل میں ہے درد ڈسکو۔ عابد صاحب میرے بھائی ہیں اور سچی بات ہے، خدا جانتا ہے کہ میں چاہ رہا ہوں کہ یہ شو دو، چار، پانچ شو ہو جائیں، اس کو میں کسی چینل پہ لے جاؤں اور وہاں سے پھر سب ان کا ہی ہے۔ میں سچ، پھر میرا بے شک 1 روپیہ بھی نہ ہو، میری کامیابی یہ ہے کہ لوگ یہ کہیں کہ یار یہ کاپی نہیں ہے، یہ ایک نیا آئیڈیا ہے۔ اور سبحان اللہ سجاد بھائی، بس باقی ان کا یہ، باقی ہوتا ہے، میں اب آپ کو کیا بتاؤں، جب آپ نے دوست ہو نا ایسے، آپ کسی سے مانگ نہ سکتے ہوں، پھر آپ ایویں بیٹھے، میرا کاروبار نہیں رہیا، مینوں پلیوں پے رہے نیں۔ لیکن میں سمجھتا ہوں، اکھاں سٹک لئی اپنا۔ اوہ سر، ٹائر اوہناں کول ہے نیں، اوہناں نے گڈی پوانی اوہدے چ۔ ٹائر ہیگے نیں ایہناں کول۔ اچھا، بڑی اچھی بات ہے۔ اب پیچھے بیٹھے ہوئے تھے نا جب، مطلب، آف کیمرا، تو کچھ باتیں ہو رہی تھیں، عابد بھائی کر رہے تھے آپ سے یہ بات۔ یار، ہن ایداں ای دسنا ہوندا۔ کہ ہر مہینے کہتے 3 لاکھ پلے سے جا رہا ہے، یہ کہہ رہے تھے۔ ہن بندے نوں نہ خیال آوے تے دسنا ای ہوندا نا کہ بھائی، ہفتہ ہو گیا، روز آ رہے۔ اچھا یار، دوجا شو ہویا ہالے۔ آہ دوجا شو ہویا، پہلا شو ہویا، آہ دوجا ہویا، آپو اپنی پے گئی اے۔ بئی کی ایہہ چوں میں کما لیا یار بھا جی؟ ایہہ تھوڑا کما لیا کہ 1000 کمنٹس لوکاں نے کیتا وا اور اچھا کیتا، مثبت کیتا، اک منفی نہیں آیا۔ اور مینوں تہانوں پتہ کنیاں کالاں آئیاں انڈیا توں، دوسرے ملکاں توں۔ مینوں محسن رضا صاحب، پرائیڈ آف پرفارمرز، تمغۂ امتیاز، ستارۂ امتیاز، اوہناں نے کہیا، یار، تسیں جیہڑا کم کیتا نا، بہت کمال کیتا اور مینوں بڑا پسند آیا۔ جی۔ ایہدے باوجود تسیں پیسیاں دا ذہن چ رکھو تے یار۔ پیسے تے فیر چاہیدے ای ہوندے، تہانوں پتہ۔ ہن میں پیدل آیا کراں اوتھوں، تہانوں پتہ گڈی آندی اے، پٹرول لگدا وا، فیر کوئی وادھا گھاٹا کوئی۔ بھا جی، میں لے وی آیا کراں گا، چھڈ وی آیا کراں گا، پیسے نہیں میں دینے۔ تسیں تے بھائی خود لکھیا کہ گڈی توں منگا دے، تیل میں پوینی۔ اوہ تیل لکھیا نہیں تسیں۔ ایہہ تاں نہیں کہیا کہ گڈی وی میری اے تے تیل وی میرا تے آپے ای میں آ جانا۔ کھانا وی میرا تے پینا وی میرا۔ کہندے میں تے نہیں لکھیا، گڈی وی میری اے، تیل وی میرا، آپے ای میں آ وی جاواں گا۔ نہیں، نہیں، چلو جی۔ عابد صاحب، پلیز، آپ کی مہربانی۔ سچوایشن ذرا محبت والی، آپ یہ پکڑیں، چھوٹی جہی۔ محبت والی سچوایشن، چھوٹی جی۔ زیادہ وڈی نہیں۔ بھائی جان، بات یہ ہے، فلوٹ والے، ذرا تھوڑا سا نیچے فلوٹ اپنی ریڈی کر لو۔ بات یہ ہے، علی شیر بھائی، عمران بھائی، ذرا آپ نے سچوایشن سننی ہے، اس کے بعد جو انہوں نے لکھنا ہے، آپ نے بتانا ہے کہ بالکل سچوایشن کے اوپر صحیح لکھا ہے کہ نہیں۔ اک منڈا جی، اوہدی کریانے دی دکان۔ واہ۔ ہائے ہائے۔ اوہ صبح 4:30 وجے اٹھدا۔ ایہہ میں پاز ایہنے کیوں لے رہیا؟ کوئی نہ بولے، کیوں لے رہیا؟ کیوں لے رہیا بجھ؟ ایہہ میں پاز لے رہیا بولن چ، کیوں لے رہیا؟ دسو۔ نہیں، توں سوچ، گیس کر کوئی۔ نہیں نا، پچھے فلوٹ چل رہی اے، جدوں میں پاز لینا تھوڑی تاں ہوندی والیم، اوکے۔ ایہہ تھلے ہوندا۔ اوکے۔ ایہہ جناب جی، 4:30 وجے اٹھدا وچارا، ہاں۔ دکان تے جاندا اے، سارا دن کریانہ، چارے مغز، ہریڑاں، مربے، چینی، گھیو، آٹا، یہ وہ، فلانٹنگ۔ اوئے اللہ والیو، میری تاں روح ای مر گئی تہاڈیاں دوائیاں سن کے۔ مینوں تے اینج لگدا مینوں کسے حکیم نے نسخہ لکھتا۔ سر، چارے مغز دوائیاں۔ او بھائی، دواخانے والی شاعری نہ کراؤ میرے کولوں۔ میں کوئی حکیم نہیں، میں شاعر ہاں۔ سر، میری بات سنیں۔ او سر، کوئی ایسی سچوایشن دے دو کہ کوئی کڑی منڈا، اوہ پرفضا مقام۔ وہی آ رہی ہے، وہی آ رہی ہے۔ اوہناں دی شادی ہو گئی آ، ہتھ چ ہتھ پایا ہویا، موسم بڑا اچھا۔ وہی آ رہی ہے بھیا، تسیں تے دواخانہ تے آ کی، ایہدے چوں کی شاعری کڈھنی اے میں؟ ایہدے چوں کوئی اچھا یار، عابد بھائی کا ایک سٹائل ہے، عابد بھائی شاعر ہے نا، بات بھی کرتے ہیں تحت اللفظ میں بھی تو شاعری بھی۔ ایک بات آپ نے پہلے جو کی نا، ایک لائن آپ نے بول دی کہ یار ایہناں چوں میں کی شاعری کڈھنی، گل مکی، مینوں سمجھ آ گئی۔ ہن ایہنوں گھماؤندے کداں نیں؟ او یار ایہناں چوں میں کداں شاعری کڈھنی آ، میں ایہناں چوں کی کروں گا، ایہہ تے توں چیزاں او تے میں کداں، یعنی اوہی گل گھما کے اٹھ لائناں بنا لیندے۔ ایہی تے فنکاری ہوندی اے۔ اچھا، ایہہ ہن ایہی فنکاری مینوں پتہ نا۔ لو جی، بھائی جدوں میں وائنڈ اپ کراں گا نا، اودوں تہاڈی ایہہ جیہڑی اے نا تسیں گل کہی، ایہہ بالکل اوکے ہوئے گی۔ تسیں سٹارٹ ہالے چھڈ دیو نا، میں تھوڑی سچوایشن وی بناؤنی اے۔ تسیں یار سنی جاؤ۔ یار میں کہنا روح مر جاندی اے نا، سچوایشن اچھی ہووے ذرا بندہ فریش ہو جاندا۔ سچوایشن تسیں مینوں ایسی دسی اے کہ میں پریشان ہو گیا۔ بھائی اگے تے سن لو۔ چلو سناؤ، بسم اللہ۔ پلیز۔ اوہدے گھردیاں نے سوچیا ایہدا ویاہ کر دئیے۔ فلوٹ چک کے ذرا۔ اوہدے گھردیاں نے سوچیا ایہدا ویاہ کر دئیے، چلو بال بچے چ پے جائے گا، آہرے لگ جائے گا۔ ہائے۔ اوہناں نے اک اچھا رشتہ دیکھ کے، خوبصورت اپنے حساب نال جی دیکھ کے اوہناں نے اوہدی شادی کر دتی۔ اوہو۔ ہن جیہدے نال اوہدی شادی ہوئی آ کڑی نال، ایہہ آ کے تہاڈے لئی گل آؤن لگی جے۔ جیہدے نال اوہدی شادی ہوئی آ، اوہنے ساری زندگی کسے لڑکے نال کوئی دوستی نہیں، کوئی فیس بک نہیں، کچھ نہیں۔ اوہدے لئی اے ٹو زی اوہدی زندگی دا، اوہدا مجنوں وی، اوہدا ای رانجھا وی، اوہدا قیس، اوہدا سارا کچھ اوہی آ۔ ہائے۔ اوہنے جنے ارمان نیں کہ تینوں تکدی رہواں، تیرے کول بیٹھاں، سارا، ایہہ سارا اوہدے نال اوہنے زندگی کوئی شروع کرنی۔ ہائے۔ اوہ کریکٹر 5:30 وجے کریانے دی دکان تے چلا جاندا۔ ہن رولا سمجھنا تسیں اصل گل۔ میں سمجھ گیا۔ شادی ہو گئی، اک دن، دو دن، تن دن، چار دن، اوہدے اندر تھوڑا دکھ شروع ہویا کہ یار میری زندگی، میرا دل کردا میں ایہنوں ویکھاں، میں ایہدے کول بہواں، میں ایہنوں فیل کراں، میں ایہدے نال گلاں کراں۔ ایہہ مینوں ٹائم دیوے۔ ایہہ مینوں ٹائم دیوے۔ ٹھیک اے جی۔ لیکن اوہ کسے نوں کہہ نہیں رہی، اوہنے اندر رکھیا اے۔ ہن نواں نویں شادی آ، کوئی ہنی مون نہیں، کوئی باہر ہنی مون کتھے بھا جی، پچھوں ادھا کلو چینی دا گاہک مڑ جے، کریکٹر برداشت نہیں کر رہیا۔ سمجھ رہے نا؟ کریانے والی دکان والے دا ایہہ حساب ہوندا۔ ہن 5، 6، 7، 8 دن بعد نا، اتوں جدوں آؤندا، اوہدے کپڑیاں دے وچوں مکس کریانے دی خوشبو ہوندی اے۔ جیہڑے لوک کریانے دا کم کردے نیں نا، جب وہ گھر آتے ہیں نا، فوراً بچوں کو پتہ چلتا ہے ابو آ گئے ہیں۔ سیم میرے ابو کا یہی حساب تھا۔ غلہ منڈی کریانے کا کام تھا، ہم گھر میں پھر رہے ہیں، اگر میں رات کو ایسے گھر میں گیا ہوں، جاتے ہی مجھے پتہ چل جاتا تھا ابو دکان سے آ گئے۔ آ گئے ہیں۔ مہک باپ کی، ان کے وہ کپڑوں کی ادھر کی، اوہ وی اوہنوں خوبصورت لگدی اے۔ ہائے۔ اوہنوں اوہدی خوشبو وی بندے دی سوہنی لگدی جیہڑی کپڑیاں چ آؤندی۔ ہن اوہدے جیہڑے اندر دا ارمان آ، ایتھے گانا لکھنا پیا۔ آ گیا کہ نہیں؟ میں ہن ماڑی سچوایشن دتی۔ کیا بات ہے، سبحان اللہ۔ ایک لڑکی، اور میں کوئی ایہہ نہیں کہیا معشوق عاشق نہیں۔ ایسی سچوایشن آ کہ مینوں جو کجھ یاد سی اوہ وی بھل گیا، تے جو کجھ مینوں یاد آنا سی اوہ وی نہیں آنا۔ میں کی کہیا، ٹونڈی اے کڑی؟ ایتھے لکھ دیو کجھ۔ میرے ذہن چ اڑدی آ، بولن لگا۔ مصالحے دی خوشبو۔ راشن گھمن۔ سر، نہیں۔ اوہ پھلاں دی خوشبو ہوندی بھائی۔ بھائی جان۔ مصالحے دی خوشبو۔ عابد صاحب، اس کو وہ مہک اچھی لگتی ہے۔ اس کے جو جسم سے، کپڑوں سے آتی ہے، اس کو اچھی لگتی ہے، وہ بیوی ہے، لگنی چاہیے۔ آپ اس کے خوشبو لکھ دیں۔ ہاں، محنت کی روزی ہے نا۔ اوہ مہک نہیں، اوہ نحش ہے۔ سنیں، آپ شاعروں کی طرح سوچیے، آپ پروڈکٹ کے اندر کیوں بڑ رہے ہیں؟ مطلب اخروٹاں دے وچ وڑ گئے تسی۔ چارے مغز پتہ؟ اک، دو، تن، چار، ایہہ چارے مغز نیں۔ اوہنوں وچ پا لو تے 4.5 ہو گئے۔ اوہدا 1.5 آ۔ اوہدا اک ادھا لایا۔ ایہہ ساڈھے چارے مغز، ساڈھے چارے۔ ساڈھے چارے مغز۔ سر جی، ٹائم شروع ہونا وا، بلکہ ہو گیا اے۔ تسی ہن اپنا لکھنا شروع کرو۔ کوئی چیز مینوں پچھنی ہووے، دس دینا۔ کریانے دی دکان آ، ویاہ ہو گیا۔ اوہ 4:30 وجے منڈا جاندا وا۔ 4:30 وجے۔ رات نوں 12 وجے آؤندا۔ ٹائم نہیں دے رہیا، اوہ بڑی کھجی آ کہ نواں نواں ویاہ وا۔ کسے نوں اوہنے دسیا نہیں۔ ہاں، اوہنے دسیا نہیں تے اوتھے دکھ بیان کرنا اوہنے۔ اوہدا، اس کڑی دا۔ اوہ ساڈی دھی دھیانی، اسی وی دھیاں بھیناں والے بھین۔ مطلب اوہ تسی لکھنی، ٹھیک اے جی۔ 5 شروع ہو گیا ٹائم؟ ٹائم ہی ٹائم آ۔ اوکے بھائی۔ مون بھائی۔ ہاں جی۔ کی حال چال اے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ٹھاک ہو؟ ہاں جی۔ پورا نام کی اے؟ فرخ علی مون۔ فرخ؟ علی مون۔ فرخ علی مون۔ ہاں جی۔ تسی چھوٹے استاد چ کیہڑے سن چ گئے سی؟ اسی سیم ہی سن چ سی۔ جی، 2010 چ۔ 2010 چ سی۔ ایہہ کون آ؟ میں تہانوں پچھیا تسی کدوں گئے سی؟ تسی مینوں اوہدا جواب دینا بس۔ 2010 چ۔ ہاں، اس طرح جواب دینا۔ ٹھیک اے، ٹھیک اے۔ کہ کون؟ تسی اوہنوں اپنا گواہ ڈڈو بنا لیا۔ کاکا کاکی۔ اچھا۔ ایہہ میرا ویر اے، چھوٹا اے نا، میرا بڑا مزہ آؤندا ویکھنا میرا۔ اچھا۔ اچھا مون، اچھا مون۔ سوری، دکان کریانے دی اے نا؟ تے پتی لینی اے؟ یار، اوہ وچ دیکھنا نہیں، سچوایشن دیکھنی، کریانے والی دکان دی ہور زبان۔ اچھا، ہن مینوں تسی ایہہ دس دیو کہ بھائی پہلے کہہ رہیا سی کہ یار کریانے والی دکان دا کی تعلق آ؟ ہن بھائی نوں تسی کاہتوں پچھن ڈئے کریانے دی دکان؟ میں فیر میڈیکل سٹور پا لواں ہن۔ نہیں، تسی میڈیکل کی، پیناڈول؟ او بھائی، گل ایہہ آ۔ پیناڈول میں سونے دی۔ او یار، اک ہوندا نا مینٹلی لیول دیکھنا کریانے والے دا، اس طرح دے حساب نال بول لکھنے آ۔ پر میں دساں، نہ حکمت پانی اے تے نہ تسی کریانہ، پنسار دی دکان کر لو بھئی مکس اپ۔ نہیں، نہیں، بھائی، محلے چ کریانہ، محلے والا کریانہ۔ یار، ایہہ کڑی مطلب نوجوان اے کہ ادھیڑ عمر مائی آ؟ I D card بناؤنا۔ او یار، لکھنا جذبات کہ فیلنگ کی ہوندی آ، 20 سال دی بچی دی کی فیلنگ ہوندی آ، 32 سال دی عورت دی کی فیلنگ۔ اچھا، یعنی بالغ عمر ٹائپ۔ ہاں، ایہہ لکھنا۔ کہ تسی اگر بالغ عمر لکھنا تے اگوں میں کہواں جی اوہ تے 33 سال دی آ۔ ہاں۔ تے تہاڈی تے خالی عمر ہو گئی۔ فلسفہ دسیا، میں اوہنوں ایتھے تھوڑا جیہا کرنا وی اے نا۔ اچھے شاعر دی یہی شناخت ہوندی اے۔ اچھا سنگر بھی، جب اچھا سنگر پلے بیک سنگنگ گاتا ہے نا، تو میوزک ڈائریکٹر سے پوچھتا ہے، "بھائی، سچوایشن کیا ہے؟" سچوایشن کیا ہے، وہ طاری کرتا ہے۔ تو یہ اچھے شاعر کی نشانی ہے بھائی۔ کیا بات ہے۔ سر، کریانے دی دکان اے، بیسکلی اوہ بزی اے، 4:30، 5 وجے صبح وچارا جاندا، رات نوں 12 وجے آؤندا۔ یار، میں عمر پچھی آ بھائی، آ تاں میں عمر اوہدی، میرے کن سن سن۔ عمر اوہدی 22، 23 سال آ۔ بس۔ ہاں۔ اوہ میں جذبہ اوداں دا لکھوں گا نا۔ واہ، واہ۔ اچھا، ہاں۔ جذبات اوداں دے ہون، اوداں دی گل بات ہووے کہ اینی کو عمر دا بندہ ایہہ وچ لازمی آوے کہ اوہدا دیکھن نوں دل کردا وا۔ ہاں، خوشبو وی۔ خوشبو وی آوے۔ ہریڑاں دی، مربے دی۔ نہیں، ہریڑاں مربے نہیں لکھنے، صرف اوہدی خوشبو جیہڑی وی اوہ چوں آ رہی ہے۔ اوکے۔ ٹھیک ہے جی۔ اچھا، مون بھائی۔ ہاں جی سر۔ کس سن میں آپ گئے تھے باہر؟ میں 2010 میں۔ 2010 میں؟ ہاں جی۔ آپ کی تب ایج کیا تھی؟ 11 سال ہو گئے۔ 11 سال کے تھے آپ؟ ہاں جی۔ ابھی کتنی ایج ہے؟ 26 بن رہی ہے، I think. 26؟ ہاں جی۔ کتنے سال، آپ 15 سال پہلے گئے تھے؟ 15 سال پہلے۔ تب تو آپ بالکل نکے سے ہوں گے۔ جی، بالکل ایسے۔ ہے نا؟ ہاں جی۔ ماشاءاللہ۔ آپ ون کر کے آئے تھے؟ میں سیکنڈ آیا تھا۔ سیکنڈ آئے۔ فرسٹ رنر اپ تھا۔ اچھا، واہ واہ۔ کون سا گانا آپ نے گایا تھا جب آپ فائنل پہ کون سا، اینڈ پہ آخری گانا کون سا گایا تھا؟ وہ ڈفرنٹ تھے، تین چار گانے گائے تھے وہ، تارے گن گن یاد لائک، اور وہ ان کا اپنا ہی ایک گانا تھا، باورے باورے، اس ٹائپ کا۔ لیکن فرسٹ میں نے میری زندگی تیرا پیار گایا تھا۔ اوکے۔ ہاں جی، خان صاحب۔ 15 سال پہلے؟ ہاں جی۔ ابھی آپ 26 سال کے؟ ہاں جی، 26 سال۔ صحت تب بھی ایسی تھی چھوٹے سے؟ ہاں جی۔ تصویر ہم لگا دیں گے اگر ملی ہے کوئی، آپ کا شو پڑا ہوا ہے نا؟ ہاں جی، بالکل۔ بس وہ ہم تصویر لگا دیں گے۔ آرٹسٹ کی صحت آپ کو پتہ ذرا تھوڑی نارمل ہی ہوتی ہے، آہستہ آہستہ پھر کھلتی ہے۔ علی شیر بھائی، اب آپ بتائیں۔ جی۔ آپ 2010 میں آپ گئے تھے؟ جی، 2010 میں گیا تھا۔ وہ 10 کی بات ہے؟ جی بالکل، بلکہ 15 سال پرانی بات ہے۔ سچی بات یہ ہے کہ وہ ایک پورا ایک میں بارہا بتا چکا ہوں، یہ تھوڑا سا بڑی شارٹ بات بتاؤں گا۔ 2010 میں میں سجاد بھائی کے پاس گیا تھا اپنی اس ریکارڈنگ کے سلسلہ میں۔ پھر وہ انشاءاللہ وہ کافی لمبی بات ہے۔ پھر انہوں نے ریکارڈ کیا تھا، پھر میں نے وہ انڈیا بھیجا تھا۔ جو انہوں نے، علی بھائی نے جو آڈیشن بھیجا تھا نا آڈیو کا، وہ میں نے ریکارڈ کیا۔ آپ کے تھرو؟ میں نے ریکارڈ، میرے تھرو نہیں، میں نے خود اپنے ہاتھوں سے ریکارڈ کیا۔ واہ، واہ، واہ۔ ٹھیک ہے جی۔ اچھا، اس 15 سال ہو گئے۔ او ہو ہو ہو۔ او ہو ہو ہو۔ ملوث کیں طرح، ملوث کیں رکھنا وا، مومڑ کیں تے ملوث کیں طرح رکھنا۔ مینشن ٹائم جیہڑا موہری پیندا ہونی آ۔ کریا نہ، کریا نہ۔ اچھا جی، مون بھائی۔ لیکن جانی، ان کی اسٹیمپ اتنی اسٹرانگ ہے کہ تب سے لے کے کنٹینیوسلی ہم ورک کر رہے ہیں، کہیں نہ کہیں ہم اچھا فیسٹیول، کانسرٹس، لائیو ریکارڈنگ، ویڈیو ہو، مطلب آپ بھی ایسے ہی۔ اچھا، مجھے آپ یہ بتائیں، ہمارا پروگرام، آپ کو پتہ ہے، یہ مون بیٹا پروگرام ہے، یہاں پہ ہم گانے شانے نہیں سنتے، کاپی رائٹ آ جاتا ہے، کچھ مسئلے بن جاتے ہیں۔ ہم یہاں پہ یہ کرتے ہیں چین چکر سارا جو ابھی ہو رہا ہے۔ میں دیکھ رہا ہوں۔ ٹھیک ہے جی؟ ٹھیک ہے۔ تو ابھی آپ نے کمپوزیشن بنانی ہے۔ ٹھیک۔ آپ کو کتنا اپنے پہ یہ ہے بھروسہ کہ جو بھی کمپوزیشن ہوگی میں 5-10 منٹ میں بنا لوں گا؟ یعنی ڈر کتنا لگ رہا ہے اندر، کیا کنڈیشن ہے؟ مجھے واقعی ڈر لگ رہا ہے۔ ایک تو میں آپ کے سامنے بنا رہا ہوں۔ واہ۔ یہ بھی ڈر ہے، بیکاز آپ کی سینس، آپ کا مائنڈ، آپ کو جو سر کی سینس ہے اور تال کی، آپ کے سامنے کریئیٹ کرنا مشکل ہے۔ سیریس، سچ کہہ رہا ہوں۔ یعنی آپ تھوڑا سا پریشر میں ہیں اس وقت؟ آف کورس ہوں۔ اچھا، نہ بھی بنے گی نا تو کوئی ایشو نہیں ہے، لیکن انشاءاللہ بنے گی، آپ ٹینشن نہیں لیں۔ بناؤں گا ضرور۔ بنے گی، یہ سب آپ کے ساتھ ہیں، ٹھیک ہے نا، اور یہ بن جائے گی۔ لیکن یہ اوپر سے، یہ میں آپ کو پہلے بتا دیتا ہوں، یہ جب لکھیں گے نا، وزن آپ چیک کرنا، یہ آٹومیٹک آدھی بنی ہوگی۔ یہ بھائی اس طرح لکھتا ہے۔ ایسے، ایسے۔ ٹھیک ہے نا؟ کیونکہ اس نے وہ تخلص، تبسم، پرسم، اس طرح کے لفظ نہیں یوز کرتا یہ۔ سادہ اور غریقِ محفلِ شان جانا نہیں، سدھی گل۔ ہاں۔ ہاں۔ جس طرح انڈیا کے ایک شاعر تھے شکیل بدایونی صاحب، فلمی شاعر تھے، ویسے تو بہت بہت بڑے ہیں، مجھے وہ بہت پسند ہیں۔ یعنی وہ اتنی چھوٹی سی بات دو تین لفظوں میں اتنے بڑے مقصد والی کرتے تھے کہ جیسے رہا گردشوں میں ہر دم میرے عشق کا ستارہ، کبھی ڈگمگائی کشتی، کبھی دھیان ادھر تھا سارا۔ اصل میں پرابلم مجھے یہ ہو رہی ہے، اسی شاعری پہ میں نے ایک بار ایک پیروڈی لکھی تھی۔ اچھا۔ مجھے وہ ذہن میں آ رہی ہے۔ اوہو۔ میں نے پیروڈی لکھی تھی۔ اصل گانا ہے، رہا گردشوں میں ہر دم میرے عشق۔ تو میں نے اس پہ لکھا تھا، رہا گردشوں میں ہر دم میرے ملک کا ستارہ، کبھی کھو گئی ہے چینی، کبھی واپڈا نے مارا۔ ریئلٹی۔ بل اتنے ہیں زیادہ، سبھی مانگنے لگے ہیں ایک دوسرے سے جا کر 200-400 ادھارا۔ ادھارا، اوہو۔ اب میں جب وہ اصل گانا سوچ رہا ہوں تو میرے یہی ذہن میں آ رہا ہے۔ اچھی بات، اچھی بات۔ کوئی دل کے کھیل دیکھے کہ محبتوں کی بازی، یہ اصل گانے کا شعر ہے۔ کوئی دل کے کھیل دیکھے کہ محبتوں کی بازی، وہ قدم قدم پہ جیتے، میں قدم قدم پہ ہارا۔ ہاں۔ یہ کام اتنا مشکل، میں نہ آؤں گا دوبارہ۔ ہیں؟ آپ کو لگ رہا ہے بھارا؟ تقریباً آپ نے لکھ تو لیا سارا۔ سارا۔ ہیں؟ اس کے علاوہ اور آپ کے پاس ہے کوئی نہیں چارہ؟ ہاں، میرا پت لاڑا، چل۔ ٹھیک ہے جی۔ اچھا۔ کی قافیے دیتے ہیں، سبحان اللہ۔ ہاں۔ اچھا، معذرت سے جو آپ بات کر رہے ہیں، یہ حقیقت بات ہے۔ جیسے کہ یونیورسٹی ہیں مرزا غالب صاحب، انہوں نے بہت سادہ لفظوں میں، جیسے کہ دلِ ناداں تجھے ہوا کیا ہے، آخر اس درد کی دوا کیا ہے، اس میں کیا مشکل ہے؟ اس میں کوئی او بھائی، مرزا صاحب بہت اوکھا لکھتے تھے۔ نہیں، وہ لکھتے تھے، لیکن یہ بھی بتا رہا ہوں کہ انہوں نے مشکل تو بہت لکھا ہے، لیکن سادہ سلیس بھی اتنا زیادہ اچھا لکھا ہے کہ اس میں ضروری نہیں ہے کہ اطلسِ چرخِ خوبیدہ باہم نہ پیرِ کردم، زلارِ گردم، وسعت من گنجیں در گنجِ گردم، ایسا کچھ نہیں ہے۔ سیدھی سی بات ہے کہ دلِ ناداں تجھے ہوا کیا ہے، آخر اس درد کی دوا کیا ہے؟ واہ، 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 یہ ہے۔ ہاں۔ تو ان کا جیسے اوہ دنیا کے رکھوالے سن درد بھرے میرے نالے، شکیل بدایونی صاحب کا۔ من ترپت ہری درشن کو آج، شکیل بدایونی صاحب کا۔ ہیلو سر، ایہہ تہاڈی سازش تاں نہیں کہ کتے تسیں بولی؟ آپ تو فرماتے تھے کہ جو مرضی کر لو، میری جوتی کو بھی کولنگ نہیں ہے۔ لکھ دتا فیر پورا۔ لکھ دیا نا؟ لکھ دیا۔ یہ ہے ایم ایس عابد۔ توں ایڈا سوہنا لگدا ایں۔ ہاں، ہاں، ہاں۔ ہائے، ایک منٹ، میں ریپیٹ کروں گا۔ آپ نے مجھے، توں ایڈا سوہنا لگدا ایں۔ تینوں پیار کرن نوں جی کردا۔ تینوں پیار کرن نوں جی کردا۔ کیا کہنے! توں ایڈا سوہنا لگدا ایں، تینوں پیار کرن نوں جی کردا۔ تینوں رب نے بنایا میرے لئی، میرا تیرے باجھوں نہیں سردا۔ اوہ ہو ہو، واہ، واہ، واہ! تینوں رب نے بنایا میرے لئی، میرا تیرے باجھوں نہیں سردا۔ اکھیاں دے نیڑے رہ سجنا۔ ہاں۔ توں دل دے ویہڑے وہہ سجنا۔ ہاں۔ اکھیاں دے نیڑے رہ سجنا۔ نہیں، میں نال اوہ سچوایشن چل رہی نا۔ توں دل دے ویہڑے وہہ سجنا۔ اک منٹ سر، اک منٹ۔ اکھیاں دے نیڑے رہ سجنا، اوکے، پوری آ رہی ہے۔ توں دل دے نیڑے بہہ سجنا۔ دل دے ویہڑے۔ دل دے ویہڑے۔ ویہڑے بہہ سجنا۔ بہہ سجنا وی پوری آ رہی، ٹھیک ہے۔ میرے دل دی دھڑکن کہندی اے، ہاں، میرا تیرے باجھوں نہیں سردا۔ یعنی کہ اوہ دس نہیں رہی نا، دل دے وچ ہی سارا تسیں کہیا سی چل رہیا وا۔ ہاں، ہاں۔ اوہ کہے میرے دل دی دھڑکن کہندی اے۔ میرا تیرے باجھوں نہیں سردا۔ میرا تیرے باجھوں نہیں سردا۔ یہ 27 تھی۔ ہاں۔ انترا، خوشبو نہیں پائی وچ؟ خوشبو آندی اے تہانوں؟ ہاں، یہ 27 ہے۔ آ رہی اے خوشبو تھوڑی دیر۔ ہمیشہ وڈے بر دی 27۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ بھا جی، ہن لے جی، لے جی۔ اوہ توں میرے ول آ جانا، وڈے بر دی 27، اگلیاں نے جیہڑا ایں 16 کلومیٹر دا مینوں دتا ہویا، اوہدا نہیں۔ بھائی، یار، دیکھو، سچوایشن ایڈی وڈی ہے نا۔ ہاں۔ اوہ بھائی، لیکن کیا بات ہے۔ توں نال رلیا ہویا وا، میرے نال آیا، توں جانا وی میرے نال آ۔ چلو بھا جی، چلو جی۔ توں کول ہوویں تے خوشیاں دی برسات برسدی رہندی اے۔ ہاں، ہاں۔ توں کول ہوویں تے خوشیاں دی برسات برسدی رہندی اے۔ میرے ساہواں وچ خوشبو تیری دن رات برسدی رہندی اے۔ ہاں، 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 ہاں۔ آ گیا۔ میرے ساہواں وچ خوشبو تیری دن رات برسدی رہندی اے۔ اوہ ہریڑ۔ ہتھ پھڑیا اے تے چھڈیں نا۔ ہیں؟ ہتھ پھڑیا اے تے چھڈیں نا۔ میرا وچھڑن توں بڑا دل ڈردا۔ ہاں، بھائی، کیا کہنے، یہ آپ کا خاصہ ہے۔ بھائی، آپ بتائیں، سچوایشن پہ پورا اترا؟ یار، کیا کہنے عابد بھائی۔ سچوایشن پہ پورا، سیریسلی، بھائی جان۔ کوئی مبالغہ آرائی نہیں ہے۔ وہی سچوایشن لگ رہی ہے۔ بالکل سر۔ کلیپ کر۔ یہ آن کیمرہ بات ہو رہی ہے، عابد بھائی پہ اللہ کا بڑا خاص کرم ہے۔ میں، مطلب، ہم اکثر انہیں یہ کہتے ہیں کہ جتنی جلدی اور ماشاءاللہ پکی شاعری یہ کرتے ہیں، یہ ان کا خاصہ ہے۔ میں آپ کو ایک بات بتا دوں، آپ کو کہیں لگے کہ یار ایداں پہلے لکھ لیندے نیں، پہلے دس دیندے ہونے نیں، طرز والے نوں پہلے دس دیندے نیں، یہ آپ کی بھول ہے۔ ہاں، ہاں، ہاں۔ ایسا نہیں ہے۔ کسی دن اگر آپ کہیں گے، ہم ایک ایونٹ بڑا کسی جگہ پہ کر کے، واہ، آپ کو بلا لیں گے، آپ میں سے کوئی بندہ اٹھ کے سچوایشن دے دے، میرا بھائی، مجھے مان ہے، اس پہ بھی لکھ دے گا۔ واہ، واہ، واہ۔ اگر یہی بات ہے نا، واہ، واہ، واہ۔ اس شو میں ایسا کچھ نہیں ہے۔ ہاں بھیا، سیدھی بات ہے۔ اچھا، اچھا، ابھی سر ایک منٹ، سر ایک منٹ، عابد بھائی، ابھی میں چاہ رہا ہوں کہ ایک جو میرے کیمرہ مین ہیں سارے، وہ ذرا تھوڑا سا اس طرح شوٹ کریں کہ جیسے میکنگ ہو رہی ہے، تھوڑا چینج ہم فارمیٹ کو دیں۔ ہم کچھ بات چیت کرتے ہیں، لیکن ان کی جو آپس میں بات ہے، عمران بھائی کا کی بورڈ آن کر دیا جائے، آپ ہارمونیم پہ آپ نے جو بھی بنانا ہے وہ کر کے آپ نے بتانا ہے۔ یہ ایک میکنگ ریکارڈ کریں پلیز ان کی، کس طرح بنتا ہے، لوگوں کو پورا 100% جائے لوگوں تک۔ اچھا، اس طرح یہ بن رہا ہے، یہاں سے یہ بھول رہے تھے، یہاں سے اڑ رہے تھے، وہ سارا جانا چاہیے۔ توں ایڈا سوہنا لگدا ایں۔ ایڈا سوہنا لگدا ایں۔ تینوں پیار کرن نوں جی کردا۔ تینوں رب نے بنایا میرے لئی، ہن تیرا میرا کی پردا۔ ٹھیک۔ توں ایڈا سوہنا، تینوں پیار کرن۔ اچھا، معذرت سے فرخ بھائی، آپ اسے لائک میجر میں دیکھ رہے ہیں، تھوڑا میرے خیال میں اگر مائنر میں مائنر میں زیادہ بہتر ہے۔ دیکھ لیں، مطلب، اپ ٹو you. میں ٹرائی کر رہا ہوں ابھی۔ ہاں۔ کر کے فائنلی۔ توں ایڈا سوہنا لگدا، تینوں پیار کر۔ مائنر میں۔ توں ایڈا سوہنا لگدا۔ تینوں پیار کرن، لائک this. واہ۔ آ رہا ہے، مائنڈ بن رہا ہے آہستہ آہستہ۔ F sharp minor. تینوں پیار کرن نوں جی، تینوں رب نے بنایا میرے۔ تینوں رب نے بنایا میرے۔ تینوں رب نے بنایا میرے۔ تیرا میرا۔ ہن تیرا میرا۔ بھائی، آپ بھی بتا سکتے ہیں اگر کچھ ہے۔ وہ بہت اچھا دیکھ رہے ہیں آپ۔ آپ نے جو مائنر میں سے شروع کیا نا، وہ مطلب اس کا ٹیسٹ آ رہا ہے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، بہت ٹیلنٹڈ ہے وہ، اچھا دیکھیں گے۔ توں ایڈا سوہنا لگدا۔ واہ واہ، اچھا ہے۔ تینوں پیار کرن نوں جی کردا، تینوں رب نے بنایا میرے۔ اگر اسیں ایداں وی کر سکدے آں، توں اینا سوہنا لگدا ایں، ایڈا ڈال جیہڑی اے نا، اوہ ذرا تھوڑی جیہی۔ ٹھیک ہے۔ اچھا، مطلب ایڈے دی جگہ اینا۔ ہاں، کیونکہ ایڈا ڈال جیہڑی اے نا، اوہ ذرا توں اینا سوہنا لگدا ایں۔ اوہ بولدی اے ذرا، ساکن جیہی بولدی اے۔ اگے ذرا رچا دو۔ توں ایڈا سوہنا لگدا۔ اک واری ذرا کہیں، اینا وی کہیں ذرا اک واری، اینا۔ توں اینا سوہنا لگدا۔ اینا سوہنا بہتا ودھیا نہیں لگدا ایڈے توں؟ ایڈا بیٹر نہیں، تسیں دسو، تسیں۔ نہیں، اینا ٹھیک آ، اور اگے وی فیر توں اینا سوہنا لگنا اے کرنا، لگدا رہن دے۔ اچھا۔ اینا، توں اینا سوہنا لگنا اے۔ اوکے۔ کہ نہیں؟ ٹھیک آ۔ ہاں، وزن ہونا ٹھیک اے نا؟ اینا ہی وزن اوہی آ۔ میں ڈال دا لفظ نا ذرا۔ توں اینا سوہنا لگنا اے۔ لگنا اے۔ توں اینا سوہنا لگنا اے۔ ہاں۔ تینوں پیار کرن نوں جی کردا، تینوں رب نے بنایا میرے، ہن تیرا میرا کی پردہ۔ میرا پورا گانا۔ ہن تیرا میرا کی پردہ۔ اکھیاں دے نیڑے رہ سجنا، توں دل دے ویہڑے بہہ سجنا۔ توں دی بجائے کر لئیے، آ دل دے ویہڑے بہہ سجنا۔ ہاں۔ توں اکھیاں دے نیڑے رہ سجنا، آ دل دے ویہڑے بہہ سجنا۔ اکھیاں دے نیڑے رہ سجنا۔ آ دل دے ویہڑے بہہ، ہے نا؟ آ دل دے نیڑے بہہ۔ آ دل دے ویہڑے۔ اچھا۔ ہاں، ذرا سوہنا لگدا۔ آ دل دے ویہڑے بہہ سجنا، میرے دل دی دھڑکن کہندی۔ ایتھے کر لا۔ میرا تیرے باجھ نہیں سڑدا۔ سڑدا نہیں او بھائی، سردا، سردا۔ سردا، اچھا۔ سردا۔ سڑدا نہیں، سردا۔ اچھا۔ میرے دل دی دھڑکن کہندی، میرا تیرے باجھوں نہیں سردا۔ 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 میرا تیرے باجھوں نہیں سردا۔ ہاں، اوکے۔ توں اینا سوہنا لگنا، تینوں پیار کرن نوں جی۔ تھوڑی سی ٹیمپو رکھوا لیں ساتھ۔ ہاں۔ توں اینا سوہنا لگنا، تینوں پیار کرن نوں جی کردا، تینوں رب نے بنایا میرے، ہن تیرا میرا کی پردہ۔ اکھیاں دے نیڑے رہ سجنا، توں دل دے ویہڑے بہہ سجنا، میرے دل دی دھڑکن کہندی، میرا تیرے باجھوں نہیں سردا۔ علی بھائی، ایہنوں دونوں لائناں اپر اسیں مکا رہے آں، ایہنوں دوسری لائن نوں اسیں نیچے نہیں لے سکدے نیں؟ توں اینا سوہنا لگنا اے، تینوں پیار کرن نوں جی کردا۔ تینوں پیار کرن نوں جی کردا۔ نہیں، وہ جی کردا۔ دیسی ٹچ ہو جائے گا۔ تو دونوں لائناں اتراں۔ سرائیکی سٹائل ہو جائے گا۔ چارے لائنز اوپر جا رہی ہیں۔ تیسری لائن جیہڑی تسیں کہندے او، اوہ کہہ رہیا، توں ایڈا سوہنا لگنا، تینوں پیار کرن، اوہ انج کہہ رہیا۔ تسیں کنج کہہ رہے او؟ اوہ وی کہندے تھلے کہو تھوڑا جیہا۔ جی کردا۔ ہاں، یا ایداں یا تینوں پیار کرن نوں جی کردا، جی کردا۔ جی کردا۔ اوہ، ہاں جی۔ اوہ اک مائنڈ بن گیا۔ کہہ کے دے، کہہ کے دے۔ توں اینا سوہنا لگنا۔ کی تسیں کہہ رہے؟ پیار کر۔ میں کہہ رہیا سی، اک تسیں لائن اپر کہی نا، اک لائن نوں نیچے کرو۔ دیکھو، توں اینا سوہنا لگنا اے، تینوں پیار کرن نوں جی کردا۔ توں اینا سوہنا لگنا اے، تینوں پیار کرن نوں جی کردا۔ پیار کرن نوں تک اگوں چینج کر لا۔ اوہ سیم ای رہے گی لائن، اگے اوہ چینج آئے گی نا۔ چل، جداں توں بنائی اوداں کہہ۔ توں اینا سوہنا لگنا اے، تینوں پیار کرن نوں جی کردا۔ تینوں رب نے بنایا میرے لئی، وے تیرا میرا کی فرق۔ اکھیاں دے نیڑے رہ سجنا، توں دل دے ویہڑے بہہ سجنا۔ میرے دل دی دھڑکن کہندی، میرا تیرے باجھوں نہیں سرنا۔ اچھا سر، میں کجھ دس سکدا تھوڑا جیہا؟ بسم اللہ، تسیں وی۔ ایہہ جیہڑا تسیں کہہ رہے او نا، اوہ تہانوں اوہناں نے دس تا۔ اگوں تسیں کرنا کر لو، نہیں کرنا، اوکے۔ میں وی تہانوں دساں گا، تہانوں سمجھ آوے کرنا نہیں کرنا، ٹھیک اے نا؟ ٹھیک اے۔ یعنی تسیں ایہہ نہیں کل نوں کہنا، یار میں ایداں بنائی سی، اوہ سجاد بھائی نے ایداں کہیا تے میں تے ایداں کرنا سی۔ بالکل ایہہ گل نہیں کرنی۔ پر جداں میں شاعری کہنا، شاعری اوداں کرنا۔ بالکل ایہہ گل، تسیں کہنا نہیں۔ سجیشنز ہیں یہ۔ ہاں، ہن میں کہہ رہیا کہ جیہڑا توں تن لائناں، چلو اوہ تے نا، جیہڑی چوتھی نہیں، کہہ ذرا، کس طرح؟ ڈفرنٹ آئیڈیاز نیں۔ ہاں، تینوں رب نے بنایا میرے۔ شروع توں۔ اکھیاں دے نیڑے رہ سجنا۔ اکھیاں دے نیڑے رہ سجنا، میرے دل دے ویہڑے بہہ سجنا، میرے دل دی دھڑکن کہندی۔ اچھا، میں ایہنوں کہندا توں ایہنوں اپر چھڈ دے۔ میرے دل دی دھڑکن۔ دھڑکن، میرے دل دی دھڑکن کہندی اے۔ میرے دل دی دھڑکن کہندی اے، میرا تیرے باجھوں نہیں سرنا۔ یہ بات ہے۔ اچھی بات ہے، اچھی بات ہے۔ بہت اچھی۔ بہت اچھے۔ بہت اعلیٰ جی۔ بہت اچھے، بہت اچھے۔ دوبارہ ہن پوری ستائی کہہ۔ بہت اچھے۔ اچھا، اک منٹ۔ جدوں ایہہ خالی آوے نا، اوتھے کوئی تھوڑا جیہا کوئی میں تہانوں ہن ٹیون تہاڈی ضرورت اے، سنا۔ ہاں، چلو۔ توں دل دی دھڑکن پہلے ہاں، ستائی کہو۔ ٹیمپو چک لو۔ توں اینا سوہنا لگنا اے، تینوں پیار کرن نوں جی کردا۔ تینوں رب نے بنایا میرے لئی، ہن تیرا میرا کی فرق۔ اکھیاں دے نیڑے رہ سجنا، توں دل دے ویہڑے بہہ سجنا۔ میرے دل دی دھڑکن کہندی اے۔ ہاں، ایتھے کوئی اوہ جیہڑے باہر، میرے دل دی دھڑکن کہندی اے، 1، 2، 3، 4، ایتھے کوئی پیس بنا۔ ہاں، انج ٹائپ کوئی بس۔ چل آ جا۔ سارا آئیڈیا اسی کا ہی ہے۔ مین بات ہوتی ہے کہ کمپوزیشن، اسکیل چوز کر کے وزن پہ، میٹر پہ اس نے رکھ دی، 99% اس کا ہی ہے۔ اب ہم جتنا مرضی بھی علی شیر کہہ دے ایسے کر لو، ایسے کر لو، تو اس کا مطلب یہ نہیں ہے کہ طرز ہماری یا ہم، نہیں، وہ کچھ بھی نہیں ہے۔ صرف اس کو مزید ہم مل کے کتنا خوبصورت کر سکتے ہیں۔ اب آپ اسٹارٹ جو کرنا ہے نا، میں بتاتا ہوں، اسٹارٹ پہ لائن کہہ کے چھوڑ دیں، دو بار خالی جانے دیں، پھر ایک اوپر سے کوئی جگہ کہہ کے واپس آ جائیں۔ اینڈ سے؟ نہیں، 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 یہیں پہ، یہیں پہ۔ اچھا، اوکے۔ پہلی لائن کہہ کے، پہلی لائن کہہ کے چھوڑ دیں۔ پھر آپ جگہ کہیں گے۔ کریں۔ اوکے۔ توں اینا سوہنا لگنا اے، تینوں پیار کرن نوں جی کردا۔ 1، 2۔ توں اینا سوہنا لگنا اے، تینوں پیار کرن نوں جی کردا۔ تینوں رب نے بنایا میرے لئی، ہن تیرا میرا کی پردا۔ اکھیاں دے نیڑے رہ سجنا، توں دل دے ویہڑے بہہ۔ میرے دل دی دھڑکن کہندی اے، میرا تیرے باجھوں نہیں سردا۔ توں اینا سوہنا لگنا اے، تینوں پیار کرن نوں جی۔ میرے دل دھڑکن کہندی اے، سائلنٹ، 1، 2، 3، 4، میرا تیرے باجھوں۔ ایتھوں توں کٹ دینا، اس توں پہلے پڑ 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 کچھ نہیں کرنا۔ لو جی ناظرین، مینوں نہیں پتا تہانوں کیسا لگ رہیا، لیکن مینوں ایہہ وی اک علیحدہ پورشن بڑا مزہ آ رہیا۔ کیا کہنے، کیا کہنے نیں جی۔ یعنی اک سٹارٹ والا تے سی نا، اسیں اک شو دی اک اوپننگ یا جو، لیکن ایہدے چ ہن دیکھو تسیں، میں وی چینج، سارے چینج، اک میوزک نے رچ گیا سسٹم۔ توں کول ہوویں تے خوشیاں دی۔ کول۔ میں کدھر اک واری پرفیکٹ تہاڈے کول بیٹھ۔ ہوویں تے خوشیاں دی برسات برسدی رہندی۔ برسدی رہندی اے۔ میرے ساہواں وچ خوشبو تیری دن رات برسدی رہندی اے۔ ہتھ پھڑیا اے تے چھڈیں نہ، میرا وچھڑن توں بڑا دل ڈردا۔ جی ڈردا۔ جی ڈردا کر لو۔ ٹھیک ہے، کیا بات ہے۔ اجازت ہے، ٹرائی۔ اندھرا، اندھرا، اندھرا۔ توں کول ہووے تے، توں کول ہووے تے خوشیاں برسات۔ نہیں، نہیں، چینج ہو گیا، چینج ہو گیا۔ میں ویسے ٹرائی کر رہیا۔ توں کول ہووے تے خوشیاں برسات برسدی۔ سیکنڈ لائن اچھی ہے۔ ہے نا؟ پہلی ذرا سادہ کرو، تھوڑی مشکل۔ چیک کر۔ توں کول ہووے تے۔ ایہہ اچھی ہے، ایہہ صحیح ہے۔ اچھا، اچھا۔ ایہہ اچھا۔ ایہہ اچھا۔ برسات برسدی، میری ساہواں وچ خوشبو، خوشبو تے نہیں۔ میری ساہواں وچ خوشبو، دن رات برسدی رہندی۔ ہتھ ہتھ پھڑیا۔ ہتھ، ہتھ، ہتھ۔ ہتھ پھڑیا۔ اچھا، سننا ذرا۔ ہتھ پھڑیا اے تے چھڈیں نہ، میرا وچھڑن توں بڑا جی۔ بہتر ہے۔ گڈ، گڈ۔ پکا کر لو۔ پر اک وار پرفیکٹ کر لے۔ توں کول ہووے تے، توں کول ہووے تے خوشیاں دی برسات برسدی رہندی اے۔ میری ساہواں وچ خوشبو تیری دن رات برسدی رہندی۔ ہتھ پھڑیا اے تے چھڈیں نہ، میرا وچھڑن توں بڑا جی ڈردا۔ ودھیا۔ میرا وچھڑن توں بڑا جی ڈردا۔ ہاں۔ میرا وچھڑن توں بڑا جی ڈردا۔ گڈ ہو گیا۔ توں ایڈا سوہنا لگدا۔ اوکے ہو گیا۔ واہ واہ۔ واہ واہ۔ بہت اچھے۔ واہ، کمال۔ ہن اک واری ریہرسل کر لو۔ ہاں، ٹھیک۔ توں ایڈا سوہنا لگدا، تینوں پیار کرن نوں جی کردا، تینوں رب نے بنایا میرے، ہن تیرا میرا کی پردہ۔ اکھیاں دے نیڑے رہ سجنا، توں دل دے ویہڑے بہہ سجنا، میرے دل دی دھڑکن کہندی اے، میرا تیرے باجھوں نہیں سردا، میرا تیرے باجھوں نہیں سردا۔ توں ایڈا سوہنا لگنا اے، تینوں پیار کرن۔ انترا وی کہہ رہیا کری۔ توں کول ہووے تے خوشیاں دی برسات برسدی رہندی۔ توں کول ہووے تے خوشیاں برسات برسدی رہندی، میری ساہواں وچ خوشبو تیری دن رات برسدی رہندی۔ ہتھ پھڑیا اے تے چھڈیں نہ، میرا وچھڑن توں بڑا جی ڈردا، توں ایڈا سوہنا لگدا۔ یار، اوکے، کریے فائنل ٹیک؟ کرو۔ تسیں فائنل ریکارڈنگ کرو۔ ہن شروع کرنا؟ فائنل کرنا پیا ایہنوں؟ ہاں جی۔ لو جی، ایہہ فائنل ریکارڈ ہون لگا پیا۔ توں ایڈا سوہنا لگنا ایں، تینوں پیار کرن نوں جی کردا۔ توں ایڈا سوہنا لگنا ایں، تینوں پیار کرن رب نے بنایا میرے نیں، ہن تیرا میرا کی پردہ۔ اکھیاں دے نیڑے رہ سجنا، توں دل دے ویہڑے بہہ سجنا۔ یار، تینوں بے چینی کاہدی طبیعت چ؟ کی؟ کی گل آ؟ کی ہویا؟ مطلب تینوں ایدھر اودھر، اودھر ورقے، ایہنوں پھڑ، اوہنوں پھڑ، نال گانا۔ اچانک۔ کی گل آ؟ کمپوزیشن اچانک۔ کی گل؟ مینوں دس، کوئی پرابلم آ؟ نہیں۔ اک منٹ ٹھہر جا۔ شاعری اگے ہوئی، طرز یاد ہو گئی۔ ایہہ پڑھ۔ یہ بات۔ آرام نال گا، ٹھیک اے؟ اوکے۔ ایہنوں چھڈ دے۔ بے چینی اینی کاہدی، کی گل آ؟ اوہ اینا کجھ پیا نا اگے سامنے۔ میں کدی کتے ذہن جا رہیا، کدی کتے۔ کوئی بات نہیں، چلو۔ کدی دل کر رہیا نا پھڑ۔ چل، توں ہن پڑھ، ریکارڈ دے۔ توں ایڈا سوہنا لگنا ایں، تینوں پیار کرن نوں جی کردا۔ توں ایڈا سوہنا لگنا ایں، تینوں پیار کرن نوں جی کردا۔ تینوں رب نے بنایا میرے لئی، ہن تیرا میرا کی پردہ۔ اکھیاں دے نیڑے رہ سجنا، توں دل دے ویہڑے بہہ سجنا۔ میرے دل دی دھڑکن کہندی اے، میرا تیرے باجھوں نہیں سردا۔ توں ایڈا سوہنا لگدا ایں، تینوں پیار کرن نوں جی کردا۔ تینوں رب نے بنایا میرے لئی، ہن تیرا میرا کی پردہ۔ توں کول ہووے تے خوشیاں دی برسات برسدی رہندی اے۔ توں کول ہووے تے خوشیاں دی برسات برسدی رہندی اے۔ میری ساہواں وچ خوشبو تیری دن رات برسدی رہندی اے۔ ہتھ پھڑیا اے تے چھڈنا، میرا وچھڑن توں بڑا جی ڈردا۔ توں ایڈا سوہنا لگنا ایں، تینوں پیار کرن نوں جی کردا۔ تینوں رب نے بنایا میرے لئی، ہن تیرا میرا کی پردہ۔ اکھیاں دے نیڑے رہ سجنا، توں دل دے ویہڑے بہہ سجنا۔ میرے دل دی دھڑکن کہندی اے، میرا تیرے باجھوں نہیں سردا۔ توں ایڈا سوہنا لگنا ایں، تینوں پیار کرن نوں جی کردا۔ تینوں رب نے بنایا میرے لئی، ہن تیرا میرا کی پردہ۔ اکھیاں دے نیڑے رہ سجنا، توں دل دے ویہڑے بہہ سجنا۔ میرے دل دی دھڑکن کہندی اے، میرا تیرے باجھوں نہیں سردا۔ توں ایڈا سوہنا لگنا ایں، تینوں پیار کرن نوں جی کردا۔ تینوں رب نے بنایا میرے لئی، ہن تیرا میرا کی پردہ۔ لو جی، لو جی، واہ جی واہ۔ واہ، کیا کہنے! اچھا بھائی، میں تہانوں دسدا کی رولا ہوندا اے، کیونکہ تسی وی اس چیز نوں سمجھدے او کہ فرسٹ ٹائم کر کے، فرسٹ ٹائم سارا کجھ ایتھے ای بہہ کے، وڈے وڈے سنگر جیہڑے ہوئے نیں نا، مہدی حسن خان صاحب، رفیع صاحب، لتا جی، ایہہ کوئی مہینہ مہینہ، 10-10، 15-15، 20-20 دن ڈیلی میوزک ڈائریکٹر دے گھر جا کے ریہرسلاں کردے سی، فیر گانا ریکارڈ ہوندا سی۔ واہ۔ ایہہ بڑی گل آ بھائی، ایتھے ای کمپوزیشن بنا کے ایتھے اوہنے اینا گا تا اے، بڑی گل آ۔ ایہہ صحیح گل میں کہہ رہیا کہ کئی کئی دن ریہرسلاں ہوندیاں سی۔ ایہدے وچ ماڑی موٹی اگر کتے اونچ نیچ ہو جاوے۔ اوہناں نوں پتا وا کہ یار اک ہن ایہنوں تسی ایہہ گانا دے دیو، ایہنوں کہو بئی آ لے 10 دن ایہنوں گا، 11ویں دن ریکارڈنگ کراں گے، ایہدے نالوں 1000 گنا اچھا کر لینا اوہنے۔ بے شک۔ ٹھیک اے نا؟ تسی بہرحال تھوڑی مصیبت گھٹ پایا کرو، نو نو لائناں دا لکھدے نیں تسی۔ بھا جی، میں بدلہ نہیں اپنا لینا ہوندا۔ جدوں تسی کہندے آ کریانہ واں، ہٹنا واں، 4:30 وجے چل جاندا، ایداں تاں مینوں وی غصہ ہوندا، میں وی ایداں کردا واں۔ یار ماڑا میرا پتر، میرا وچارا مطلب بھار۔ تسی دیکھ نہیں رہے بالاں دا حال؟ بندہ سنگر ویکھ کے تے اونا بھار پایا کرو، ویکھو اوہدا حال کی ہو گیا۔ پسینے ڈبل کڈھوا تے۔ ہاں۔ چلو، ان شاء اللہ تعالیٰ نیکسٹ ٹائم جیہڑا شو ایہدے نال کراں گے نا، ہاں، فیر اوہدے چ آپاں ایہہ مائیک دے ذرا۔ مائیک دے دے۔ چل یار، اک اوہ جیہڑا وائنڈ اپ والا کوئی گانا سنا۔ میں جی، ایم اے ثابت بھائی بیٹھے ہیں، انہوں نے ایک بہت خوبصورت گانا میرے لیے لکھا تھا۔ ایہہ جیہڑا؟ یہ جو میں ابھی گا رہا ہوں۔ واہ۔ It's a really big honour for me کہ انہوں نے میرے لیے لکھا۔ تو میں مون بھائی سے ریکویسٹ کروں گا تھوڑا سا، خان صاحب، آپ بھی ساتھ۔ ساڈیاں محبتاں نوں لگ گئیاں نظراں اوئے، ساڈیاں محبتاں نوں لگ گئیاں نظراں، ککھاں وچ رل گئی پیار دیاں سدھراں، ککھاں وچ رل گئیاں پیار دیاں سدھراں، ساڈے لیکھاں والا، ہائے، ساڈے لیکھاں والا ٹٹ گیا تارا، اساں ہن وچھڑ جانا، وچھڑ جانا، ہائے وچھڑ جانا، وچھڑ جانا، ہائے وچھڑ جانا۔ ایہو خواباں وچ ملدا اشارہ، اساں ہن وچھڑ جانا، وچھڑ جانا، ہائے وچھڑ جانا۔ واہ، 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 واہ۔ لو جی ناظرین، اپنا خیال رکھو۔ ہر پروگرام میں اس امید دے نال شروع کردا واں اور اگے وی کریا کراں گا کہ شاید کسے نوں ایہناں میں دو تناں چوں کہواں گا جیہڑے میرے یار نیں، کہ ایہناں نوں شرم آ جائے کہ مینوں کہن کہ سجاد صاحب، تسیں وی تھوڑا جیہا اک 27 سنا دیو۔ لیکن ایہہ دوجا پروگرام مک گیا، کسے دی اینی توفیق نہیں ہوئی کہ مینوں ایہناں نے کہہ دین کہ میں تھوڑا بہت میں وی گا لینا واں، لیکن کوئی گل نہیں، اگلے پروگرام تھوڑا ٹیٹھا پن ایڈ کر لاں گے وچ۔ نہیں، نہیں، بھائی، سیریسلی، میں اک چھوٹی جیہی گل صاحب، نہیں، نہیں، گل ہر بندہ چھوٹی جیہی گل ایڈ کرنا چاہواں گا، سوری، میں تہاڈی گل کٹ کر رہیا۔ سچی مچی، ایہہ سجاد بھائی اس قدر music lover, music minded, music دے آدمی نیں کہ ایہناں دے ایہہ دل دا، ایہناں the passion ہے جیہڑا ایہہ ہنے کر رہے نیں، اوہنوں پتہ ہے۔ اور ماشاءاللہ بذات خود میوزک دی واللہ بہت اچھی سینس رکھدے آ، بہت اچھی، بڑی ڈیپ سینس جیہڑی بہت گھٹ لوکاں نوں۔ تے اللہ ایہناں نوں سلامت رکھے۔ سر لبھو۔ جتھا پے گئی آ۔ او چلو رے ڈولی اٹھاؤ۔ کہاں پیا میں؟ توں گا لا پہلے، پہلے۔ نہیں، نہیں، میں کیہا نوٹ دسنا۔ نہیں، نہیں۔ او چلو رے ڈولی اٹھاؤ کہار پیا، ملن کی رت آئی۔ او چلو رے ڈولی اٹھاؤ کہار پیا، ملن کی رت آئی۔ پی کی نگری لے جاؤ۔ ایتھے روکنا میری واری وی۔ پی کی نگری لے جاؤ کہار پیا، ملن کی رت آئی۔ او چلو رے ڈولی اٹھاؤ کہار پیا، ملن کی رت آئی، پیا ملن کی رت آئی، پیا ملن کی رت آئی۔ کیا آسم۔ اپنا بہت خیال رکھو۔ ان شاء اللہ تعالیٰ اگلے پروگرام تہاڈے نال فیر ملاقات ہوئے گی۔ ایہہ پروگرام ذرا لیٹ ہو گیا تھوڑا، پچھلا پروگرام تے اس پروگرام دے وچ تقریباً کوئی 8، 10، 12 دن دا ہی وقفہ پے گیا۔ ان شاء اللہ اگلا پروگرام، اصل چ تہانوں ایہہ لگدا کہ چار پنج جنے بیٹھے نیں تے اسیں آرام نال ایداں کرنا، نہیں، اک اک جی لبھ کے بلایا میں۔ یقین کرو، ہر اک دی اپنی ٹائمنگ آ، ہر اک دی اپنی دکانداری آ، ہر اک دا اپنا حساب کتاب آ۔ ایہہ اکٹھے کرنے ہی بڑا وڈا فن آ، اگوں تے ماڑا جیہا کم آ۔ ہاں، صحیح گل آ۔ ہاں۔ اگوں تے ماڑا جیہا کم آ۔ میں آپ تے ماڑا واں، میرا کم اکٹھے کرنے ای فن آ، اگوں تے بس ماڑا جیہا کم آ۔ میں آپ تے ماڑا، میرا کم وی ماڑا۔ ہاں، صحیح گل آ، میں صحیح کہہ رہیا تہانوں۔ میں وی کجھ تہاڈے بارے کہنا چاہواں گا، میرا بڑا دل اے۔ میرے بارے چ؟ کہہ لا، کہہ لا۔ ایکچوئلی میں بیسکلی تہاڈا فین ہاں، سیریسلی۔ اور جو تسیں فیصل آباد نوں پریزنٹ کیتا ورلڈ وائیڈ، پوری دنیا دے وچ جو رسپیکٹ فیصل آباد دی تسیں لے کے آئے، ایس لیول تے کوئی وی نہیں لے کے۔ ٹھوکو تاڑی آخر تے۔ بھائی بہت شکریہ، thank you, love you ساریاں دا، جنے وی تہانوں نظر آ رہے نیں، جنے وی بیک کیمرا بیٹھے نیں، ساریاں دا بہت شکریہ، تہاڈا بہت شکریہ۔ تے جناب جی، کوئی سنگر آنا چاہے، کوئی بندہ ایسا جیہڑا سمجھے کہ یار میں ایتھے بہہ کے میں کمپوز کر لاں گا یا میں ایتھے اوہنوں لگے، بے جھجک ہو کے تھلے جیہڑی ای میل چلدی پئی اے تے مینوں ای میل کرے۔ ویسے مینوں میلاں آئیاں وی نیں، لیکن میں اوہناں نوں کہیا جی مینوں کوئی اپنی ویڈیو تے بنا کے بھیجو نا کوئی لائیو گاؤندے دی، ٹھیک اے نا؟ تے ایہہ نہ ہووے بئی اسیں سارا کجھ کر کے، ہر چیز کر کے، پورا سیٹ لا کے ایتھے بہائیے تے اوہ بندہ بعد دے وچ ہوندا نا حساب بہہ ہی جاوے۔ فیر واپس چل جاوے۔ تے اوہ اس طرح، اس توں، لیکن اپنی ویڈیو بھیجو اور اپنا کوئی کلپ۔ اس توں بعد اگر اسیں، ساریاں نوں میں سینڈ کراں گا، اگر اسیں اک متفق ہو کے فیصلہ کراں گے کہ یار اس بھا جی نوں بلا لئیے۔ بلا لئیے۔ ہے نا؟ اور تسیں جتھوں وی، جیہڑے وی شہر چوں، کوئی رولا نہیں، سانوں کوئی ویٹ نہیں آ۔ ایسے۔ بھار۔ ہاں، ٹھیک اے نا؟ تسیں ساڈے ویر او، آؤ، عابد بھائی ہر دم تیار نیں۔ ہاں۔ تے ایہہ کوئی رولا نہیں۔ بس ٹھیک آ۔ لو جی، اپنا بہت خیال رکھو۔ عمران صاحب، تہاڈا بہت شکریہ۔ اسیں تہانوں بہت لیٹ کیتا، 2 گھنٹے، 2.5 گھنٹے تسیں لیٹ ہوئے او۔ تے انشاءاللہ وچ، کیونکہ بھکھ وی تے لگ جاندی نا بھا جی نوں۔ ایہناں نوں، ایہنے چاہ پینی آ، اوہنے پان کھانا وا۔ میں کجھ وی نہیں کھانا۔ ایہہ بھا جی نے کجھ وی نہیں کھانا تے ایہہ اس توں دیر ہو جاندی اے۔ ہاں، اکثر دیر کر دیتا ہوں میں۔ اپنا خیال رکھو، لو you. انشاءاللہ اگلے پروگرام تہاڈے نال فیر ملاقات ہوئے گی۔ خدا حافظ جی۔